جنتی جنتی سارا گرانا، حسن حسین جنتی جنتی سارا گرانا، منکر آل رسول دا جہنم وچ ٹھکانا، زہراں دی گودی وچ پرورش جنہاں نے پائی، حیدر دے اونے دل دے جانے، او جانے ساری خدائی، حسن حسین جنتی جنتی سارا گرانا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے وے، جڑا تمام کائنات دا خالق و مالک رازق داتا ہے۔ نبی ولی سارے اس دے درد محتاج نے، مگر او کسی دے درد محتاج نہیں۔ درود و سلام تاجدار مدینہ، امام الانبیاء، امام المرسلین، امام المجاہدین، آمنہ دے در یتیم، شیمہ دے ویر، صدیق دے غار یار، حسن و حسین دے نانا جان، میرے اور تاڑے دلان دی بہار، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے اللہ پاک درود و سلام دی بارش نازل فرمائے۔ دعائے مغفرت آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہ اللہ اجمعین، اللہ پاک اونا دیاں قبران تے لکھاں کروڑاں رحمتہ نازل فرمائی۔ حضرات گرامی قدر، جس طرح کہ آپ احباب نو پتہ ہے، اہل بیت دے حوالے دے نال جمعے پڑھائے جا رہے ہیں۔ حضرات، اہل بیت دا مطلب گھر والے۔ اہل بیت جڑا لفظ ہے، یہ عربی زبان دا لفظ ہے، اور فارسی دے اندر کیا جاتا ہے اہل خانہ۔ جدوں کوئی بندہ کسے دے کولوں پوچھدا وے، یار تیرے اہل خانہ دا کی حال ہے، فارسی زبان دا لفظ ہے۔ اس تو مراد بندے دی بیوی ہوندی ہے، اس تو بعد اولاد ہوندی ہے۔ اور اردو دے اندر بندہ کہندا وے تمہارے گھر والوں کا کیا حال ہے، اس تو مراد بھی بندے دیاں بیویاں اور اس تو بعد اولاد ہوندی۔ پنجابی دے اندر توجہ میرے رکھنی ہے، پنجابی دے اندر بندہ کہندا وے تہاڈے گھر والیاں دا کی حال ہے۔ جدوں گھر والے بولیا جاندا وے، اس دے اندر بیوی بھی، اور جڑے بیویاں والے نہ بولو بیوی بھی شامل ہوندی ہے۔ حضرات، فارسی دے اندر اہل خانہ دا پوچھیا جائے تے بیوی مراد لیا جائے، پنجابی دے اندر تہاڈے گھر والیاں دا کی حال ہے تے بیوی مراد لئی جائے، تے کیسی ظلم و ستم دی بات ہے۔ اگر یہ لفظ عربی زبان دے اندر اہل بیت بولیا جائے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں نو کر دتا جائے، اے ظلم ہے۔ اے کی ہے؟ اور سمجھ آ رہی ہے کہ نہیں؟ اہل بیت بندہ گھر والا ہوندا ہی ادوں میں جدوں او دی شادی ہو جائے، جدوں دی وہ ساڈے لوگاں دے اندر کہندے نہیں منڈے دا بیاہ نہ ہویا ہوئے تے کہندے نے اینوں گھر والا کدوں بناونا جے، گھر والا کدوں بناونا وے،
یعنی یہ شادی کدوں کرنی ہے؟ جدوں شادی ہوئے گی ادوں گھر والا ہوئے گا، تے جڑی بیوی ہے وہ یہ اہل بیت ہے۔ حضرات اگر پوچھیا جائے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیا نواسیاں کنیاں نے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نواسے کنے نے؟ حالے میری گل تے سنو، سمجھا رہا میں، تسی پہلو ہی تیار بیٹھے۔ اکثر بندیاں نو پتہ کوئی نہیں نبی پاک دیا نواسیاں دا تے نبی پاک دے نواسیاں دا۔ اکثریت اے پروپوگنڈا رافضیاں دا وے، پروپوگنڈا رافضیاں دا وے۔ میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا خاندان تانوں یاد کروانا میں، اے جڑا وقت ہے اے بڑا قیمتی وقت ہے۔ اس وقت دے اندر میں یہ بات سمجھنا آیا کہ اگر میں تانوں قرآن و حدیث دی بات نہ دساں، قرآن و حدیث دے مطابق گفتگو نہ کراں، میں تہاڈا بھی مجرم ہاں، قیامت والے دن اللہ دا بھی مجرم ہے۔ یہ ٹائم میرے کول امانت ہے۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نواسیاں دے بارے پوچھیا جائے تے سب تو زیادہ تذکرہ حضرت حسین دا کیتا جاندا ہے، یا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے 3 نواسے دسے جاندے نے، حسن، حسین، محسن۔ انہاں نواسیاں دا تذکرہ کیتا جاندا وے، دوسرے نواسیاں دا تذکرہ نہیں کیتا جاندا۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں دا بھی انکار کیتا جاندا ہے۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں اہل بیت نے۔ آئیے ذرا توجہ فرمائیے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں دے نام کی نے؟ حضرت خدیجہ الکبریٰ نبی پاک دی اہل بیت، عائشہ صدیقہ نبی پاک دی اہل بیت، حفصہ بنت عمر نبی پاک دی اہل بیت، صفیہ بنت حی نبی پاک دی اہل بیت، زینب بنت جحش نبی پاک دی اہل بیت، ام سلمہ نبی پاک دی اہل بیت، ام میمونہ بنت حارث نبی پاک دی اہل بیت، ام حبیبہ رملہ بنت ابی سفیان نبی پاک دی اہل بیت، جویریہ نبی پاک دی اہل بیت، ریحانہ نبی پاک دی اہل بیت، ماریہ قبطیہ نبی پاک دی اہل بیت۔ آئیے مسلمانوں ساڈا عقیدہ اے وے جڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں نو نبی پاک دی اہل بیت نہیں ماندا، او نبی پاک دا بھی گستاخ ہے، او قرآن دا بھی منکر ہے۔ آئیے مسلمانوں ذرا توجہ فرمایو جے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں نبی پاک دی اہل بیت نے، اہل بیت نے۔ اور اس تو بعد نبی پاک دے جڑے بیٹے نے نبی پاک دے اہل بیت نے، حضرت قاسم نبی پاک دا بیٹا نبی پاک دا اہل بیت، حضرت طیب طاہر نبی پاک دا بیٹا نبی پاک دا اہل بیت، حضرت ابراہیم نبی پاک دا بیٹا نبی دا اہل بیت۔ آئیے مسلمانوں ذرا توجہ فرمایو جے، حضرت زینب نبی پاک دی اہل بیت، نبی پاک دی وڈی بیٹی ہے، رافضی انکار کر دینے زینب نبی دی بیٹی کوئی نہیں، رقیہ نبی دی بیٹی کوئی نہیں، ام کلثوم نبی دی بیٹی کوئی نہیں۔ آئیے ذرا میں دسنا چاہنا یا نبی دی بیٹی زینب نبی دی اہل بیت، حضرت رقیہ نبی دی اہل بیت، حضرت ام کلثوم نبی پاک دی اہل بیت، حضرت فاطمہ نبی پاک دی اہل بیت، نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں
مزاجی طور تے اہل بیت نے حقیقی طور تے جڑی زینب ابو العاص دی بیوی او سی اہل بیت حضرت رقیہ حضرت عثمان دے اہل بیت حضرت ام کلثوم حضرت عثمان دی اہل بیت حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ حیدر قرار دی اہل بیت نے آئیے میں دسنا ہے جانا نبی پاک علیہ السلام دے نواسے میں تانوں یاد کرانا چاہنا ہے نواسیاں دا تذکرہ کرنا چاہنا ہے تاکہ جڑا رافضیاں دا پروپیگنڈا وے لوگاں دے دلاں دے اندروں نبیاں دا نبی دیاں جیڑیاں بیٹیاں نے انہاں دا تصور نکل جائے نبی دے جڑیاں نواسیاں اور نواسے نے انہاں دا خیال نکل جائے آئیے مسلمانوں جب تک زندگی ہے اسی اہل بیت دا تذکرہ کرتے رہاں گے آل رسول دا تذکرہ کرتے رہاں گے نبی پاک علیہ السلام دیا نواسیاں دا تذکرہ کرتے رہاں گے نواسیاں دا تذکرہ کرتے رہاں گے حضرت زینب نبی پاک علیہ السلام دی وڈی بیٹی ہے اس کا نکاح ہویا وے ابو العاص دے نال اللہ پاک نے انہاں نوں بیٹا عطا فرمایا وے اس بیٹے دا نام علی رکھیا وے اے جڑا علی ہے علی بن ابو العاص اے حضرت زینب دا بیٹا وے ابو العاص دا بیٹا وے نبی پاک علیہ السلام دا وڈا نواسا وے اس دا کئیاں نوں پتہ کوئی نہیں تذکرہ نہیں کیتا جاندا پتہ وے اس علی دا تذکرہ کیوں نہیں کیتا جاندا نبی دے نواسے دا تذکرہ کیوں نہیں کیتا جاندا اگر نواسا منیا تے نبی دی بیٹی بھی مننی پے گی اے رافضیاں دا پروپیگنڈا وے او نبی دی بیٹی دا انکار کر دینے نبی دے بیٹی دی وجہ تو انکار کرن دی وجہ تو نواسے دا بھی تذکرہ نہیں کر دے اے علی کون ہے میرے نبی دا نواسا وے نبی پاک علیہ السلام دی گود دے اندر آ کے بیٹھ جاندا وے آقا دے نال محبت کر دینے آقا پیار کر دینے اور مسلمانوں ذرا توجہ فرمائیو جے کون علی ہے جدو مکہ فتح ہویا وے اے جڑا علی میرے نبی دا نواسا وے زینب دا بیٹا وے نبی پاک علیہ السلام دی سواری دے پیچھے سوار ہویا وے بیت اللہ فتح ہویا مکہ فتح ہویا نبی پاک علیہ السلام نے اپنے نواسے علی نو اپنے کندھیاں تے چڑھایا وے 360 بت بیت اللہ دے اندر نے ایک کنے گرائے نے نبی پاک علیہ السلام دا جڑا نواسا زینب دا بیٹا وے اے جڑے رافضی نے انہاں دے سارے محبت والے یہ مسلمانوں ذرا توجہ فرمائیو جے اے جڑے رافضی نے انہاں نے اے نبی دا جڑا نواسا علی ہے نبی دے تے نواسے دی محبت پیار والے جتنے بھی واقعات نے مولا علی حیدر قرار شیر خدا تے فٹ کر دیتے نے انہاں نے فٹ کیوں کیتے نے نبی دا نواسا بلون واسے حضرت زینب دا انکار کرن واسے آئیے مسلمانوں طبقات ابن سعد دے اندر مولانا مورخ نے 40 کتاب دے حوالے دے نال لکھے آوے جنہیں بیت اللہ دے بت گرائے نے او علی حیدر قرار شیر خدا نہیں بلکہ نبی پاک علیہ السلام دا نواسا علی زینب دا بیٹا وے نبی پاک علیہ السلام دا نواسا نے زینب دا بیٹا وے نبی پاک علیہ السلام دا جڑا سب تو بڑا نواسا نے او دا نام کی ہے بولتے نہیں او دا نام علی ہے دوسرا نواسا اللہ پاک نے ایک اور بیٹا حضرت زینب نو عطا کیتا نام رکھن تو بغیر ہی فوت ہو گیا اے اللہ پاک دی مرضی ہے بچپن چلے جائے جوانی چلے جائے بڑھاپے چلے جائے رب نو کوئی روکن والا نہیں ٹوکن والا نبی پاک دے کنے نواسے ہو گئے کنے ہو گئے 2 نواسے ہو گئے ایک علی دوسرا بیٹا اللہ نے عطا کیتا نام رکھن تو بغیر ہی فوت ہو گیا کنے نبی پاک دے نواسے ہو گئے 2 یاد کرنے نے اور اللہ پاک نے بیٹی عطا فرمائی ہے
اس بیٹی دا نام امامہ رکھیا وے۔ کی نام رکھیا وے؟ میرے نال نال تسی بھی بولنا میں تاکہ یاد ہو جائے گا۔ نام کی رکھیا وے؟ امامہ رکھیا وے۔ اے جڑی امامہ وے نبی پاک علیہ السلام دی نواسی ہے۔ آئیے مسلمانوں، اے امامہ کون ہے؟ نبی پاک علیہ السلام اس امامہ دے نال بیان کر دے، محبت کر دے۔ حضرات جدو قیدی آئے نے، جدو جنگ بدر ہوئیے قیدی آئے نے، قید کر کے لیامدہ گیا وے۔ نبی پاک علیہ السلام نے مال غنیمت دے اندر ایک ہار مال غنیمت آیا وے، لوگاں نو قیدی کر کے لیامدہ گیا وے، ہار آیا وے۔ حضرت زینب نے فدیے دے طور تے ہار بھیجیا وے۔ نبی پاک علیہ السلام نے اے ہار دیکھیا، اکھاں دے اندروں آنسو آ جاندے نے۔ آقا فرماندے نے مینوں میری ختیجہ یاد آ گئی ہے۔ آئیے مسلمانوں، آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ اگر اجازت دو، اے جڑا ہار میں اپنی بیٹی امامہ دے گلے دے اندر پہنا دوا۔ نبی پاک علیہ السلام نے اے جڑا ہار امامہ دے گلے دے اندر پہنا دیتا وے۔ آئیے مسلمانوں، اے امامہ زینب دی بیٹی ہے، نبی پاک علیہ السلام دی نواسی ہے۔ تذکرہ کیوں نہیں کیتا جاندا؟ اگر نواسی دا تذکرہ کیتا تے نبی دی بیٹی زینب دا بھی اقرار کرنا پے گا، نبی دی بیٹی زینب نو ہی مننا پے گا۔ ایسے امامہ کون ہے؟ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ میں تانوں ایک ایسا تعارف کرواں لگایا، ایسا تعارف کروا لگایا تانوں کدی بھی امامہ نہیں بھولے گی۔ امامہ کون ہے؟ نبی دی نواسی ہے، زینب دی بیٹی ہے، ابو العاص دی بیٹی ہے۔ آئیے مسلمانوں، حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دا آخری وقت ہے۔ حضرت علی المرتضی حیدر کرام شیر خدا اور مسلمانوں دی جند جان، ساڈیاں اکھاں دا نور اور ساڈے دل دا سرور۔ میں کہنا یا جڑا مولا علی نو حیدر قرار نہیں ماندا، شیر خدا نہیں ماندا، او بندہ منافق ہے، او بندہ بے ایمان ہے۔ آئیے ذرا توجہ فرمایو جے۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دا آخری وقت ہے۔ حضرت علی سرہانے بیٹھے نے، اکھاں دے اندروں آنسو آ جاندے نے۔ مولا علی فرماندے نے اے فاطمہ مینوں تیرے تو بعد تیرے جیسی خدمت کرن والی کوئی عورت نہیں ملنی۔ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے اے میرے سر دے تاج پریشان نہ ہو، تسی میرے تو بعد میری پانجی یعنی زینب دی بیٹی امامہ او دے نال شادی کر لیو جے۔ جس طرح میں تاڈی خدمت کرتی رہی ہاں اسی طرح ہی امامہ تاڈی خدمت کرے گی۔ اے ناراضیاں دے کولو پوچھو حضرت فاطمہ تو بعد مولا علی دی شادی کدے نال ہوئی سی؟ انہاں دے کولو پوچھو حضرت فاطمہ تو بعد حضرت علی دی شادی کدے نال ہوئی؟ او نبی پاک علیہ السلام دی نواسی حضرت زینب دی بیٹی دے نال مولا علی دی شادی ہوئی۔ او جڑیاں سساں ہوندیاں نے ماواں دی جگہ تے ہوندیاں نے۔ سساں کی ہوندیاں نے؟ او سارے نہیں بول دے۔ ساس ماں دی جگہ تے ہوندی ہے، ساس ماں دی جگہ تے ہوندی ہے۔ حضرت زینب مولا علی دی ماں لگی، مولا علی دی ساس۔ حضرات حضرت امامہ رضی اللہ تعالی عنہا دا نکاح مولا علی دے نال ہویا وے۔ حضرات انہاں دے کولوں پوچھو امامہ دی ماں کون ہے؟ امامہ دی ماں کون ہے؟ امامہ دے نانے دا کی نام ہے؟ امامہ دی نانی دا کی نام ہے؟ حضرات اے یار دا پیالہ تے زہر دا پیالہ تے پی لین گے لیکن دسن گے
یہ رافضیاں دا پروپوگنڈا نبی پاک دیاں بیٹیاں بھلان واسطے نواسیاں دا تذکرہ ہی نہیں کیتا۔ نبی پاک دا پہلا نواسا اس دا نام کی ہے علی، کی نام ہے؟ حضرت زینب دا بیٹا۔ دوسرا نواسا نام رکھن تو بغیر ہی فوت ہو گیا۔ کنے نواسے ہو گئے؟ 2۔ اور تیسری اللہ نے بیٹی عطا فرمائی حضرت زینب نو، نام رکھیا امامہ۔ ایسے امامہ کی شادی مولا علی دے نال ہوئی۔ حضرت علی المرتضیٰ حیدر قرار، خلفائے راشدین دیا بیویاں اور اونا دے بچے، حضرت ابو بکر دیاں 4 بیویاں، اللہ پاک نے 3 بیٹے عطا فرمائے اور 3 بیٹیاں عطا فرمائیاں۔ حضرت عمر دیاں 8 بیویاں، اللہ پاک نے 8 بیٹیاں عطا فرمائیاں، 7 بیٹے عطا فرمائے۔ حضرت عثمان دیاں 6 بیویاں، اللہ پاک نے 8 لڑکے عطا فرمائے اور 7 لڑکیاں عطا فرمائیاں۔ حضرت علی المرتضیٰ حیدر قرار شیر خدا دیاں 9 بیویاں، اللہ پاک نے 15 بیٹے عطا فرمائے، 17 بیٹیاں عطا فرمائیاں۔ ایک روایت کے اندر اللہ پاک نے 18 بیٹیاں عطا فرمائیاں۔ آئیے مسلمانوں، حضرت علی المرتضیٰ دی امامہ دے نال شادی ہوئی۔ اس بطن دے اندروں اللہ پاک نے 2 بیٹے عطا فرمائے۔ ایک بیٹے دا نام زید، ایک بیٹے دا نام یحییٰ۔ حضرت علی المرتضیٰ حیدر قرار شیر خدا، انہاں دے ایک بیٹے دا نام حسن، توجہ ذرا فرمانا، ایک بیٹے دا نام حسین، ایک بیٹے دا نام محسن، ایک بیٹے دا نام زید، ایک بیٹے دا نام یحییٰ، ایک بیٹے دا نام ابو بکر، ایک بیٹے دا نام عمر، ایک بیٹے دا نام عثمان، ایک بیٹے دا نام زبیر، ایک بیٹے دا نام طلحہ، ایک بیٹے دا نام معاویہ۔ آئیے مسلمانوں، مولا علی حیدر قرار شیر خدا نے اپنے بچیاں دے نام ابو بکر دے نام تے رکھ کے ثابت کر دیتا مینوں ابو بکر دے نال پیار ہے۔ اپنے بیٹے دا نام عمر رکھ کے ثابت کر دیتا مینوں عمر دے نال پیار ہے۔ اپنے بیٹے دا نام عثمان رکھیا، ثابت کر دیتا مینوں عثمان دے نال پیار ہے۔ اپنے بیٹے دا نام معاویہ رکھیا، ثابت کر دیتا مینوں معاویہ دے نال پیار ہے۔ آئیے مسلمانوں، جدے نال دشمنی ہووے، جڑے دشمن ہون اونا دے ناماں تے کوئی بندہ اپنے بچیاں دے نام نہیں جے رکھدا، او نام اونا دے ناماں تے نام رکھے جاندے نے جنہاں دے نال محبت ہووے، جنہاں دے نال پیار ہووے، جنہاں دے نال کوئی رشتہ داری ہوئے۔ ایک بندہ پتہ کی کہندا وے، حضرت علی نے اپنے بیٹیاں دے نام ابو بکر، عمر، عثمان، معاویہ ایسو رکھے سن کہ دشمن میرے سامنے رہن، دشمن میرے سامنے رہن۔ اور میں کیا تم ہی اپنی اولاد دا نام شمر رکھ، تم ہی اپنے بیٹے دا نام ابو جہل رکھ، نالے 3 ٹائم انہوں نے چھتر مار، 3 ٹائم انہوں نے چھتر مار، تیری دشمنی کا بھی پتہ لگے تینوں شمر کا دشمنی نہیں، تو اپنے بیٹے کا نام شمر کیوں نہیں رکھتا؟ حضرات، اے لوگانوں صرف گمراہ کرن دی کوشش کرتے ہیں۔ دس میں اے رہا وا جدے نال محبت ہووے، جدے نال پیار ہووے، بندہ او دے نام تے اپنے بچیاں دے نام رکھدا وے۔ آئیے مسلمانوں، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جڑی وڈی بیٹی ہے اس دا نام زینب ہے۔ اللہ پاک نے ایک بیٹا عطا فرمایا، نام رکھیا علی۔ اللہ نے پھر بیٹا عطا فرمایا، نام رکھن تو بغیر فوت ہو گیا۔ نبی دا جڑا وڈا نواسا وے
اس دا نام علی ہے، جڑا اس تو چھوٹا نواسا وے نام رکھن تو بغیر فوت ہو گیا، اللہ پاک نے بیٹی عطا فرمائی، نام رکھیا امامہ، اے نبی پاک دی نواسی ہے۔ آئیے مسلمانوں، نبی پاک دی جڑی وڈی بیٹی ہے، اللہ پاک نے انہوں نے 2 بیٹے عطا فرمائے تھے، ایک سارے نہیں بولتے، ایک نبی پاک دے 2 نواسی ہو گئے تھے، ایک نواسی ہو گئی، 2 نواسی تھے، ایک نواسی۔ اور نبی پاک علیہ السلام دی دوسری بیٹی حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا، انہاں دی شادی حضرت عثمان بن عفان دے نال ہوئی ہے۔ اے جڑا جمعہ ہے نا توجہ دے نال سننا والا، تاج ذہن دے بعد بیٹھے گی۔ دوسری بیٹی کا نام رقیہ، اللہ پاک نے بیٹا عطا فرمایا، رقیہ دی شادی ہوئی ہے حضرت عثمان بن عفان دے نال، اللہ نے بیٹا عطا فرمایا، نام رکھیا عبداللہ۔ کی نام رکھیا؟ نبی پاک دے کنے نواسے ہو گئے؟ کنے ہو گئے؟ 3 نواسے نبی پاک دے ہو گئے۔ یاد رکھنا میں، ایک نواسی دے 3 سارے نہیں بولتے، 3 نواسے۔ اور تیسری بیٹی نبی پاک علیہ السلام دی ام کلثوم ہے، اس دی شادی بھی حضرت عثمان دے نال ہوئی ہے۔ اللہ دی مرضی، اللہ نے کوئی اولاد ہی عطا نہیں کی تھی۔ اور چوتھی بیٹی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا، انہاں دی شادی ہوئی ہے حیدر قرار شیر خدا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال شادی ہوئی، اللہ پاک نے بیٹی عطا فرمائی، نام رکھیا زینب۔ کی نام رکھیا؟ نہیں پتہ کنیاں نواسیاں ہو گئی؟ 4 کنیاں ہو گئیاں؟ 4۔ حضرات عرض کر رہے ہیں، نبی پاک علیہ السلام دیاں 4 نواسیاں تے 6 نواسے، اللہ پاک نے زینب نو بیٹی عطا فرمائی امامہ، اے نبی دی نواسی ہے۔ حضرت فاطمہ نو اللہ نے بیٹی عطا فرمائی، حضرت فاطمہ نے اپنی ہمشیرہ دے نام تے نام رکھیا زینب۔ کنیاں نواسیاں ہو گیا؟ 2۔ کنیاں ہو گیا؟ اللہ نے پھر بیٹی عطا فرمائی اپنی چھوٹی بہن دے نام تے زینب تو جڑی چھوٹی ہے، رقیہ دے نام تے اپنی بیٹی دا نام رکھیا۔ کنیاں نواسیاں ہو گیا؟ 3۔ کنیاں ہو گیا؟ نبی پاک دیا نواسیاں کنیاں؟ 3۔ اللہ نے پھر بیٹی عطا فرمائی، نام رکھیا ام کلثوم۔ نبی پاک علیہ السلام دیاں 4 نواسیاں ہو گیا، ایک بیٹی حضرت زینب دی امامہ میں، اور 3 بیٹیاں حضرت فاطمہ دیاں نے، 4 نواسیاں نبی پاک علیہ السلام دیاں نے۔ آئیے مسلمانوں، اللہ پاک نے حضرت فاطمہ نو بیٹا عطا فرمایا، نام رکھیا حسن۔ کی نام رکھیا؟ مولا علی نے نام رکھیا سی حرب۔ اللہ نے بیٹا عطا فرمایا، حضرت علی نے نام حرب رکھیا وے۔ آقا آئے نے، آقا آگے پوچھتے نام کی رکھیا وے، مولا علی کہندے نے نام حرب رکھیا وے۔ حرب دا مطلب لڑائی ہے۔ آقا فرماندے نے اس دا نام حسن ہے، اس دا نام حسن ہے۔ نبی پاک علیہ السلام دے کنے نواسے ہو گئے؟ 2 بیٹے حضرت زینب دے، ایک بیٹا حضرت رقیہ دا، کنے ہو گئے؟ 3۔ ایک بیٹا حسن، کنے ہو گئے؟ 4۔ اللہ نے پھر بیٹا عطا فرمایا، نام رکھیا حرب۔ آقا آئے نے، آقا فرماندے نے نام کی رکھیا وے، حضرت علی کہندے نے نام حرب رکھیا وے۔ آقا فرماندے نے حرب نام نہیں، نبی پاک نے نام حسین رکھیا وے۔ کی نام رکھیا وے؟ حسین۔ نبی پاک دے کنے نواسے ہو گئے؟ نبی پاک دے، او یار صلاح کر لو، نبی پاک دے کنے نواسے ہو گئے؟ 5 نواسے۔
حضرت حسین حضرت فاطمہ دا بیٹا وے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نواسا وے ویکھے جگ اتے بڑے بال سونے ویکھے جگ اتے بڑے بال سونے نہیں شہزادہ کوئی فاطمہ دے بال ورگا اسواری بنن جدی نبی پاک میرے نہیں اسوار کوئی حیدر دے لال ورگا کاری سونے تو سونا قرآن پڑھ دے انداز ملتا نہیں حسین دے انداز ورگا 72 کٹ گئے شکوا نہ کرے حسین صبر ملتا نہیں حسین دے نال ورگا شہید ہو کے رتبہ بلند پایا کوئی غازی نہیں حسین دے نال ورگا حضرت حسین کی بات ہو رہی ہے اللہ پاک نے بیٹا عطا فرمایا وے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نام حسین رکھیا وے جدو حسین دا بھی تذکرہ کرنے دل نو سکون ملدا وے اور دل نو چین ملدا وے میرے ذہن میں شعر آ رہے نے میں تہاڈے ذوق شوق دا بھی خیال رکھنا چاہنا یا چین دیندا قرار دیندا نام حسین دا سینہ ڈار دیندا وہ چین دیندا قرار دیندا حالے میں تمہید بن رہا آیا گفتگو بڑی حالے پئی ہے چین دیندا قرار دیندا نام حسین دا سینہ ڈار دیندا چین دیندا قرار دیندا نام حسین دا سینہ ڈار دیندا جنہاں نوں نانا موڈیاں تے جاندا جنہاں نوں نانا موڈیاں تے جاندا سو رب دیو نان بوسے وی دیندا جنہاں نوں نانا موڈیاں تے جاندا سو رب دیو نان بوسے وی دیندا زبان چسا کے بھوک اتار دیندا زبان چسا کے بھوک اتار دیندا نام حسین دا سینہ ڈار دیندا ذکر حسین ہے ذکر حسین ہے جو بھی کردا منکر دار ویلے سینہ سڑدا عزت سب نو رحمان دیندا عزت سب نو رحمان دیندا چ مومن دا سینہ ڈار دیندا چین دیندا قرار دیندا نام حسین دا سینہ ڈار دیندا نبی پاک دے کنے نواسے ہو گئے شعر سن کے نواسے نہیں بھولنے کنے نواسے ہو گئے 5 اللہ پاک نے حضرت فاطمہ نو پھر بیٹا عطا فرمایا مولا علی نے نام رکھیا حرب آقا تشریف لے کے آندے نے آقا فرماندے نام کی رکھیا وے حرب آقا فرماندے نے اس دا نام محسن ہے اس دا نام محسن ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیا نواسیاں کنیاں نے کنیاں نواسیاں نے حسنین صاحب کنیاں نواسیاں نے 4 اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نواسے کنیاں نواسے ہیں 6 او یار میری بھی سن لو حضرات ایک بار پھر او ساڈے بچیاں نوں بھی اللہ دی رحمت دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دیا نواسیاں یاد نواسے یاد اور رافسیاں دا پروپوگنڈا اللہ دی رحمت دے نال
فیل ہو گیا وے۔ جو رافضی چاہتے نے کہ لوگاں نو نبی دیاں بیٹیاں بھول جان، نبی دیاں نواسیاں بھول جان، نبی دے نواسے بھول جان، اے ہو سکدا؟ او جنہاں نو آل رسول اہل بیت دے نال محبت پیار ہے، انہاں نو کدی بھی آل رسول اہل بیت دا خاندان نہیں بھول سکتے۔ نبی پاک دیاں 4 نواسیاں 6 نواسے۔ آئیے میں چیلنج کرن دا عادی نہیں، لیکن رافضی حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ تو بغیر دنیا دا کوئی مولوی، دنیا دا کوئی ذاکر حضرت ابو بکر تو بغیر اپنے 12 امام ہی ثابت نہیں کر سکتا، اپنے 12 امام ہی ثابت، اور سارے نہیں بولتے 12 امام ثابت نہیں کر سکتے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دیاں 4 بیویاں، توجہ کس دیا 4 نہیں ہے، کنیاں بیویاں؟ ایک ایک والی بیٹھے ہیں، کنیاں بیویاں 4۔ ایک بیوی دا نام قتیلہ بنت عبد العزیٰ، دوسری بیوی دا نام حبیبہ بنت خارجہ، اور تیسری بیوی دا نام زینب ام رومان، چوتھی بیوی دا نام اسماء بنت امیس۔ حضرت ابو بکر نو اللہ پاک نے 3 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے۔ ایک بیٹی دا نام اسماء، دوسری بیٹی دا نام، توجہ میرے وال، دوسری بیٹی دا نام عائشہ، تیسری بیٹی دا نام ام کلثوم، تیسری بیٹی دا نام ام کلثوم۔ اور اللہ پاک نے بیٹا عطا فرمایا، نام رکھیا عبد الرحمن۔ نام کی رکھیا وے؟ عبد الرحمن۔ اور دوسرے بیٹے دا نام عبداللہ، تیسرے بیٹے دا نام محمد۔ اگیا کیا جو جگہ بنا لگو اے باتاں بڑیاں توجہ دنال سنن والیاں جے۔ حضرات تیسرے بیٹے دا نام محمد۔ حضرت ابو بکر نے 3 بیٹیاں دے نام رکھے۔ عبد الرحمن دی، توجہ میرے حال رکھو یا، عبد الرحمن دی ایک جگہ تے شادی ہوئی، اللہ پاک نے بیٹی عطا فرمائی۔ اللہ پاک نے، سارے نہیں بولتے، بیٹی عطا فرمائی۔ حضرات انہوں نے اپنی بہن دے نام بیٹی دا اسماء رکھیا۔ محمد دی ایک جگہ تے شادی ہوئی، اللہ پاک نے بیٹا عطا فرمایا، نام رکھیا قاسم۔ نام کی رکھیا وے؟ اسماء حضرت ابو بکر دی پوتی، اے جڑا قاسم ہے حضرت ابو بکر دا پوتا، اسماء پوتی، قاسم پوتا، انہاں دوواں دی آپس دے اندر شادی ہوئی۔ اللہ پاک نے بیٹی عطا فرمائی، نام رکھیا ام فروہ۔ پتہ وے ام فروہ کون ہے؟ حضرت ابو بکر دی پوتی بھی ہے، حضرت ابو بکر دی پڑ پوتی بھی ہے۔ اے جڑی ام فروہ وے، اس دی شادی کدے نال ہوئی ہے؟ حضرت علی دے بیٹے حضرت حسین دے بیٹے زین العابدین دے بیٹے امام باقر، انہاں دے نال شادی ہوئی۔ اللہ پاک نے بیٹا عطا فرمایا، نام رکھیا جعفر صادق۔ اے جعفر صادق رحمت اللہ علیہ فرماتے سن، ابو بکر نے مینوں 2 دفعہ جنیا وے، ابو بکر میرا ننحال بھی ہے، ابو بکر میرا ددحال بھی، ابو بکر میرا ننحال بھی، ابو بکر میرا ددحال بھی ہے۔ آئیے ابو بکر کون ہے؟ حضرات او فقہ جعفریہ دے بانی حضرت امام جعفر صادق رحمت اللہ علیہ دا نام لے کے حضرت ابو بکر نو مندہ بولنے والو، حضرت ابو بکر دے بارے زبان دراز کرنے والو، اوے ابو بکر نو تسی بات دے اندر پورا کہندے جے امام جعفر دی نافرمانی پہلے کرتے۔ حضرت امام جعفر صادق رحمت اللہ علیہ فرماندے سن،
ابو بکر میرا مقتدا بھی ہے، ابو بکر میرا پیشوا بھی ہے، ابو بکر میرا پیشوا بھی ہے۔ کون ابو بکر ہے؟ میں کیا دنیا کے اندر کوئی مولوی کوئی ذاکر ابو بکر تو بغیر اپنے 12 امام ثابت کر سکتا؟ کون ابو بکر ہے؟ والذی نفسی بیدہ لقرابۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم احب الی ان اصل من قرابتی۔ حضرت ابو بکر فرماندے نے مینوں اپنے رشتے داراں تو ود کے اہل بیت نال محبت۔ حضرت ابو بکر فرماندے نے مینوں اپنے رشتے داراں تو ود کے اہل بیت نال محبت پیار۔ ارکبوا محمدا فی اہل بیتی، اہل بیت دے بارے آپ دا خیال رکھیا کرو۔ ایک کون ہے؟ حضرت ابو بکر۔ ایک کون ہے؟ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ۔ اور رافضیاں نے بڑے پروپیگنڈے کیتے، نبی دیاں بیٹیاں دا انکار کیتا، نبی دیاں بیویاں دا انکار کیتا۔ حضرات تو انکار کرے تے کبھی میں محبت دا پیغام دینا آیا، میں صلح صفائی دا پیغام دینا آیا، اے اسی محبتہ بیان کریے تو ساڑھے تے تبرہ بازی کرے، ساڑھے تے تو تبرہ بازی کرے۔ حضرات میں پھر ایک چیلنج کرا لگایا، آن دی ریکارڈ ویڈیو بن رہی ہے، نبی پاک دے صحابہ اور صحابیات تو بغیر کوئی بھی دنیا دا ذاکر، کوئی بھی دنیا دا مولوی اہل بیت آل رسول دی شان بیان نہیں کر سکتا۔ آل رسول دی اہل بیت دی شان بیان مولانا صفدر بہانی صاحب تشریف فرمان ہے، اینا دی میں سرپرستی دے اندر بات کر رہا ہاں۔ دنیا دا کوئی ذاکر، کوئی مولوی نبی پاک دیا صحابیات تو بغیر، نبی دے صحابہ تو بغیر آل رسول اہل بیت دی شان بیان کر سکتا نہیں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا چند روایات، اللہم ہاؤلائی اہل بیتی فاذہب عنہم الرجس وطہرہم تطہیرا۔ اللہ اے میرے اہل بیت نے اینا تو نپاکی نو دور کر دے، اللہ اینا نو پاک صاف کر دے۔ اس روایت نو بیان کرنے والے حضرت عمر بن ابو سلمہ میرے نبی دا صحابی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا والذی نفسی بیدہ لا یبغضنا اہل البیت احد الا ادخلہ اللہ النار۔ جس دے دل دے اندر میری اہل بیت دا بغض ہویا، اللہ پاک اس نو جہنم دے اندر داخل کر دوے گا۔ اس روایت نو بیان کرنے والے حضرت ابو سعید خدری میرے نبی دے صحابی نے نبی پاک علیہ السلام نے فرمایا ھذان ابنائی وابن ابنتی اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما۔ اللہ اے میرے بیٹے یعنی میری بیٹی دے بیٹے میں حسن تے حسین دے نال محبت کرنا آیا، تو بھی اینا دے نال محبت کر جڑا اینا دے نال پیار کرے، اللہ تو اونا دے نال پیار کر۔ اس روایت نو بیان کرنے والے حضرت اسامہ میرے نبی دے صحابی نے فتقدم النبی صلی اللہ علیہ وسلم امام القوم وبسط یدیہ فجعل الغلام یفر ہاہنا وہاہنا ویضاحکہ النبی صلی اللہ علیہ وسلم حسین منی وانا من حسین احب اللہ من احب حسین۔ آقا نے فرمایا حسین میرے چوں میں حسین چوں، حسین میرے چوں میں حسین چوں۔ اللہ جڑا حسین دے نال پیار کرے تو او دے نال پیار کر۔ اس روایت نو بیان کرنے والے حضرت
حضرت یعلا بن مرہ میرے نبی دے صحابی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہم انی احبہ فاحببہ واحب من یحبہ، اللہ میں حسن دے نال پیار کرنا یا تو بھی اس دے نال پیار کر جڑا اے دے نال پیار کرے، اللہ تو او دے نال پیار کر۔ اس روایت نو بیان کرنے والے میرے نبی دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان ابنی ھذین ریحانتای من الدنیا، میرے دنیا تے اے دو پھول نے۔ اس روایت نو بیان کرنے والے حضرت ابو بکر صدیق میرے نبی دے صحابی نے ایک روایت کے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا من احب الحسن والحسین فقد احبانی، جنو حسن حسین دے نال محبت ہے انہوں میرے نال محبت ہے، من احبانی فلیحب ھذین۔ ایک روایت کے اندر اللہ دے رسول نے فرمایا جنو میرے نال محبت ہے وہ حسنین کریمین دے نال محبت کرے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ومن ابغضہما فقد ابغضانی، جنو میرے نال بغض ہے انہوں حسنین کریمین دے نال بغض ہے۔ اس روایت نو بیان کرنے والے میرے نبی دے صحابی حضرت ابو بکر نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان فاطمہ سید النساء اہل الجنہ وان الحسن والحسین سید شباب اہل الجنہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا فاطمہ جنتی عورتاں دی سردار ہے، حسنین کریمین جنتی نوجواناں دے سردار نے۔ اس روایت نو بیان کرنے والے میرے نبی دے صحابی حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ۔ اور میں بات کیتی سی سانو کچیاں گلاں کرن دی عادت نہیں، کچیاں گلاں کرن دی، اور میرے وال ویکھو کچیاں گلاں کرن دی عادت نہیں۔ میں بات کیتی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی اور صحابیات تو بغیر دنیا دا کوئی مولوی کوئی ذاکر آل رسول اہل بیت دی شان بیان کر سکتا نہیں، بیان کر سکتا۔ آل رسول اہل بیت دی شان او جنہ تو بغیر اسی شان بیان نہیں کر سکتے، اسی اونا دا ادب کیوں نہ کریے، اونا دا احترام اسی کیوں نہ کریے۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دیا بیویاں 11 نے، کنیاں نے؟ کنیاں بیویاں نے؟ 11۔ بیٹیاں کنیاں نے؟ کنیاں نے؟ سارے نے بولے جے کوئی رافضی بیٹھا ہے تو چپ کیتا رہے۔ کنیاں بیٹیاں نے؟ 4۔ بیٹے کنے نے؟ کر لو صلاح، کنے بیٹے نے؟ 4 بیٹیاں تے 3 بچے، بچے نو وڈے نو چھوٹے نو ساریاں نو نبی پاک دا خاندان یاد ہونا چاہیے۔ نبی پاک دیاں 4 بیٹیاں 3 4 بیٹیاں 3 بیٹے، اور رافضی بھلاونا چاہتے نے وہ اے جڑے محبان اہل بیت نے اے بھول دے، وہ اے نہیں بھول دے۔ نبی پاک دیاں بھائی بشارت صاحب 4 بیٹیاں 3 بیٹے، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں 4 نواسیاں 6 نواسیاں کنیاں نے؟ نواسے 6۔ توجہ رکھنی ہے، چاول ٹھنڈے نہیں ہوتے، توجہ میرے وال۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں 4 نواسیاں 6 نواسے۔ آئیے میں دس رہا ہوں اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔
مسلمانوں نبی پاک نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہم ہؤلاء اہل بیتی فاذہب عنہم الرجس وطہرہم تطہیرا۔ اللہ اے میرے اہل بیت نے اللہ انہاں تو نہ پاکی نو دور کر دے انہاں نو پاک صاف کر دے۔ اور مسلمانوں نبی دیاں بیویاں عظمت والیاں شان والیاں حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا نے جدو دیکھی آوے نبی دی چادر دے نیچے آقا نے چادر اوڑی ہے، چادر دے نیچے حضرت فاطمہ نے حضرت علی نے حسنین کریمین نبی دی بیوی حضرت ام سلمہ کے اندیاں نے اللہ دے رسول جی میں نہیں اینا دے اندر شامل آقا فرمان دینے انتی علی مکانکی وانتی علی خیر، تو اپنی جگہ تے ٹھیک ہے تو خیر تے میں اللہ پاک نے تینوں میری بیوی بنا کے میرے اہل بیت دے اندر تینوں شامل کر لیا وے۔ آئیے مسلمانوں خدیجہ الکبریٰ عظمت والیاں حضرت عائشہ صدیقہ عظمت والیاں حضرت حفصہ بنت عمر عظمت والیاں شان والیاں حضرت صفیہ بنت اے میرے نبی دی بیوی عظمت والی حضرت زینب بنت جہش میرے نبی دی بیوی شان والی۔ آئیے مسلمانوں حضرت ام سلمہ میرے نبی دی بیوی عظمت والی حضرت جویریہ نبی دی بیوی عظمت والی حضرت میمونہ بنت عارض میرے نبی دی بیوی شان والی حضرت ام حبیبہ رملہ بنت ابی سفیان میرے نبی دی بیوی شان والی۔ آئیے مسلمانوں جویریہ میرے نبی دی بیوی عظمت والی ریحانہ میرے نبی دی بیوی عظمت والی ماریہ قبطیہ میرے نبی دی بیوی شان والی۔ مسلمانوں میرے نبی دیاں جتنیاں بیویاں نے عظمت والیاں نے شان والیاں نے مقام والیاں نے مرتبے والیاں نے عظمت والیاں نے رفعت والیاں نے اللہ نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ نبی پاک علیہ السلام مومنانو اپنیاں جانا تو ود کے نے نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے کئی کہندے نے اسی نبی دیاں بیویاں نو ماواں نہیں ماندے اور میں کہنا آیا اللہ پاک نے منافقہ دیاں ماواں نہیں کیا رب نے بھی مومنہ دیاں ماواں کیا آوے جڑے منافق نے جڑے بے ایمان نے نبی دیاں بیویاں اونا دیاں ماواں کوئی نہیں جڑے مومن نے اونا دیاں ماواں نے۔ آئیے مسلمانوں رافضی انکار کر دینے نبی دیاں بیٹیاں دا انکار کر دینے حضرت زینب میرے نبی دی بیٹی ہے اور تیری بیٹی تے تیری بیٹی کہلواوے میری بیٹی تے میری بیٹی کہلواوے۔ حضرات اے نبی دیاں بیٹیاں نے جنہوں نے وارث کر دیتا گیا آوے اج رافضی کے امداوے زینب نبی دی بیٹی کوئی نہیں رقیہ نبی دی بیٹی کوئی نہیں ام کلثوم نبی دی بیٹی کوئی نہیں ایسا بدبخت تلام دی۔ حضرات اسی ماننے آ نبی دیاں بیویاں نو بھی ماننے آ نبی دے بیٹیاں نو بھی ماننے آ نبی دیاں بیٹیاں نو بھی ماننے آ نبی دیاں نواسیاں نو بھی ماننے آ نبی دے نواسیاں نو بھی ماننے آ۔ آئیے مسلمانوں نبی دیاں بیٹیاں عظمت والیاں نبی دیاں بیٹیاں حیا والیاں نبی دیاں بیٹیاں شان والیاں اور نبی دیاں بیٹیاں تہجد پڑھن والیاں قرآن دی تلاوت کرن والیاں روزے رکھن والیاں استغفار کرن والیاں صدقہ خیرات کرن والیاں۔ آئیے مسلمانوں نبی دیاں بیٹیاں دے جڑے نام نے اونا دے معنی کی نے حضرت زینب دے نام دا مطلب اے وے استغفار کرن والی۔ کی نام دا مطلب ہے زینب دے نام دا مطلب کی ہے
استغفار کرنے والی حضرت رقیہ دے نام دا مطلب ہے خامن دی خدمت کرن والی. آئیے مسلمانو ام کلثوم دے نام دا مطلب ہے بچیاں دی تربیت کرن والی. حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دے نام دا مطلب ہے دوزخ تو آزاد ہون والی. آئیے نوجوانو نبی دیاں جڑا بیویاں دا انکار کر داوے او نبی دا بھی گستاخ ہے اور قرآن دا بھی منکر ہے. اسی انہوں مومن نہیں جے کہہ سکتے. مومن او ہوئے مسلمان او ہوئے جڑا نبی دیاں بیویاں نو بھی مننے نبی دیاں بیٹیاں نو بھی مننے. آئیے مسلمانوں نبی دے نواسیاں نو بھی مننے نبی دیاں نواسیاں نو بھی مننے. ایتھے بندہ ایک نو مان کے کہے میں بے اہل بیت ہاں تے جڑے ساریاں نو مانتے نے انہوں نے کہے اے آل رسول اہل بیت گستاخ نے کھلم کھلا بہتان. اے کھلم کھلا او ایک نو ماننا ہے کہنا میں اہل بیت دا میں تو بڑا محب کوئی نہیں. بھائی بشارہ صاحب ایک نو مان کے کہنا ساڈے تو بڑا نبی دی ایک بیٹی نو ماننا نبی پاک دی ایک بیٹی نو مان کے کہتے ہیں ساڈے تو بڑا کوئی محب اہل بیت نہیں جڑے سارے نو مانتے ہیں. انہاں نو گستاخ حضرات انہاں دے بہتان بازیاں اور جیڑا کسی دے بہتان لاوے لعنو فی الدنیا والآخرہ دنیا تے بھی وہی لان ہوتے لعنت قیامت والے دن بھی لعنت برسن قیامت والے دن میں لعنت برسن گیاں. حضرات آل رسول اہل بیت نال محبت کرنا ہدایت دی نشانی ہے. محبت کرنا بولنا نہیں ہے سادہ یقین ہے سادہ ایمان ہے سادہ عقیدہ ہے. اہل بیت نال محبت کرنا ہدایت دی علامت ہے ہدایت دی علامت ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا یا ایھا الناس انی ترکت فیکم ما ان اخذتم به لن تزلوا کتاب اللہ و اطاعتی اہل بیتی. تہاڈے اندر میں چیزاں چھڈ کے جا رہا ہاں بھاری ایک رب دا قرآن ہے دوسری میری اہل بیت دوسری میری اہل بیت ہے. ہاں یہ میں وضاحت کر دینا چاہنا ہے قرآن اور اہل بیت دا اکٹھیاں تذکرہ نبی پاک نے فرمایا وے اور جس طرح قرآن آلہ وے اہل بیت والے بھی آلہ نے اور آلہ دی آلہ دلال مساعد دی جاندی آلہ دے نال دی جگہ ہوندی ہے. ساڈے نزدیک قرآن بھی آلہ اہل بیت والے بھی آلہ قرآن بھی پاک اہل بیت بھی. جڑا قرآن نو اصل قرآن نہ مننے حضرات وہ بندہ مسلمان ہو سکتا. اور جڑا نبی پاک دی اہل بیت نو نبی پاک دی بیویاں بیٹیاں نو پاک نہ مننے او خود پاک ہو سکتا نہیں ہو سکتا. حضرات انہاں دے نال اہل بیت نال محبت کرنا ہدایت دی نشانی ہے. اور جڑے اہل بیت والے سن نبی پاک دے گھر والے نبی پاک دی آل اولاد نبی پاک دے اہل بیت اور گھوڑیاں دی پوجا کرنے والے اور سارے نہیں بولتے گھوڑیاں دی پوجا کرنے والے چیڑیاں پٹن والے نہیں سن. تاج اللہ کے رسول نے قرآن تے اہل بیت اکٹھیاں تذکرہ فرمایا یعنی انہاں دا عقیدہ قرآن و حدیث دے مطابق سی. انہاں دا عقیدہ قرآن و حدیث دے مطابق نبی پاک دے گھر والیاں دا عمل قرآن و حدیث دے مطابق سی. تا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی تسی گمراہ نہیں ہوو گے جب تک قرآن اور میری اہل بیت نو مضبوطی دے نال تھام کے رکھو گے کدی بھی گمراہ نہیں ہوو گے. اللہ پاک دے کولو دعا ہے اللہ پاک سانو حق سچ سمجھ کے ایدے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. آل رسول اہل بیت اصحابہ اکرام دے نال پکی سچی محبت کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا عن الحمد للہ رب العالمین.